الله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا. اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا. میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. اس کا منگتا میرے پاؤں کی وہ کرتا ہے پردہ پوشی. میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی. میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا. میرا اللہ میرا مولا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے. اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے. مجھ کو محتاج مجھ کو محتاج کسی کا نہیں ہونے دیتا. میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا. بات کرتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے. بات کرتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے. میرے لہجے میں
میرے لہجے میرے لہجے کو وہ میلا نہیں ہونے دیتا میرا مولا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اس کا منگتا اللہ کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا مختصر حمد و ثنا اور درود و سلام دعا میرے محترم بھائیوں اور دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص میں ناچیز انسان کو وعدہ وفا کرنے کی توفیق عطا فرمایا اپنے ان احباب کا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری کا موقع دیتا ہے میری مراد اس مسجد کی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اس مسجد کے امام و خطیب بالخصوص محترم بھائی عبد الماجد صاحب بھائی اسامہ صاحب جنہوں نے مینوں اج دے حوالے نال آگاہ کیتا سی ٹائم لیا اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں اپنی بارگاہ عالیہ وچ قبول فرمائے میرے تو پہلے میرے فاضل بھائی ساڈے فیصل آباد دے بڑے نامور خطیب محترم مولانا ابو ہریرہ صاحب ابو شیخ ابرار صاحب حفظہ اللہ ابرار سلفی صاحب بڑے ہی شاندار انداز نال میرے سامنے خطاب فرما چکے ہیں اللہ تعالیٰ انہوں نے جزائے خیر دے میرے آن تک انہوں نے دوڑا نہیں دیتا تے بہرحال حضرات محترم رمضان اور قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان رمضان المبارک وہ مبارک مہینہ ہے وہ مقدس مہینہ ہے جس اندر اللہ تعالیٰ نے قرآن پاک میں قرآن مجید ایک ایسی لاریب اور بابرکت کتاب ہے جیڑی چیز بھی جیڑی قوم اللہ دے قرآن نال جڑ جائے اللہ تعالیٰ ان بلندیاں عطا کر دیندے نے شان دے دیندے نے تے جیڑی قرآن نال قوم ٹوٹ جائے او ذلیل ہو جائے اچھا پھر تسی تے انسان ہو نا اسی تے اشرف المخلوقات ہیں انسان ہاں ساڈے اندر قرآن دے قاری قرآن دے حافظ انسان دی تے گل ہی بڑی اچھی قرآن مجید ایسی بابرکت کتاب ہے جیڑی دنیا دی چیز قرآن نال جڑے اللہ اونوں ہی شان دے سبحان اللہ تسی ہن بازاراں چل کے آئے ہو تسی دیکھیا ہوئے گا کئی کاغذ کئی نالیاں وچ پے سن کئی پیراں چ آ رہے سن کئی ہواواں چ اڑ رہے سن ہے وہ بھی کاغذ ہی جڑا قرآن پاک دا رکھے زمین تے گریا ہے نا تو میرے ورگا سادہ جا بندہ بھی انہوں چوک کے بلائی بلا کے رکھ دیتا ہے کیوں یہ کاغذ عام نہیں دا تعلق اللہ دے قرآن نال جڑ گیا سرگودے والے ہو اللہ تعالیٰ اس کاغذ نو بھی عزت دیتے ہیں جدا تعلق قرآن نال ہوئے تے تسی تے انسان ہو لکڑیاں دنیا چ بڑیاں کئی فرنیچر بنان دے کام آئیاں کئی دروازے بنان دے کام آئیاں کئی میت نوان واسطے پھٹا بنان دے کام آئیاں تے کئی جلان دے کام آئیاں ہے وہ بھی لکڑی ہوندی ہے اکثریت نال جدی قرآن پاک دی ریل تیار کی جاندی ہر بندہ ہی ادا کر جاتا ہے اللہ تے لکڑ نو عزت دے دیندے ہیں جو دا تعلق قرآن نال ہوئے تے تسی تے انسان کپڑے دنیا چ بڑے ہیں پردے بنان دے کام آئے لباس بنان دے کام آئے جناب کرینا بنان دے کام آئے کپڑا طرح طرح دا
ہے وہ بھی کپڑا ہے جڑا میت نو کفن دے کام آندا ہے، پر ہے وہ بھی کپڑا ہی ہے جڑا قرآن پاک دا غلاف بن جائے ہر بندہ ہی ادا کردا ہے۔ کیوں او دا تعلق اللہ دے قرآن نال جڑ گیا ہے۔ او بھائیو کپڑے دا تعلق قرآن نال ہوئے تے اللہ اونوں شان دیندے نے تے حافظ قرآن دا شان کڈا اونچا ہوئے۔ قاری قرآن دی کڈی عظمت ہوئے گی، ایک عالم دین دا مقام و مرتبہ کنا زیادہ ہوئے۔ لہذا میرے بھائیو آؤ اللہ دے قرآن نال جڑو، اللہ دے قرآن نال تعلق مضبوط کرو۔ جس طرح ساڈے بیوی بچیاں دے، ساڈے والدین دے، ساڈے ذمہ کچھ حقوق نے نا، اسی طرح قرآن مجید دے بھی کچھ حق نے ساڈے ذمہ جڑے اسی ادا کرتے ہیں۔ قرآن مجید دے 5 حق نے ساڈے ذمہ، موٹے موٹے 5 حق۔ پہلا حق قرآن مجید دا ہے کہ دے تے ایمان لے آندا جائے کہ واقعی اللہ دا کلام ہے اور یہ دے اندر کوئی شک اور شبہ دی گنجائش نہیں۔ دوسرا قرآن مجید دا یہ حق ہے کہ دی کثرت نال تلاوت کیتی جائے۔ قرآن بار بار پڑھی جان والی کتاب، بار بار تلاوت کیتی جان والی کتاب۔ تیسرا حق قرآن پاک دا ہے کہ قرآن مجید دے معنی مفہوم نو سمجھیا جائے۔ قرآن کہندا کی ہے، قرآن ساڈے نال گل کی کردا ہے، ایدی تعلیم حاصل کیتی جائے۔ بندہ قرآن پڑھی جائے تے پتہ ہوئی نہ بھی قرآن نے کیا کیا۔ صحابہ دیاں خشوع والیاں نمازاں ایویں نہیں سن، انہوں پتہ سی کہ جو بول رہے ہیں وہ دے وچ اسی گل کر رہے ہیں اپنے ماں۔ چوتھا حق قرآن پاک دا میرے اور تواڈے ذمہ یہ ہے کہ قرآن مجید دا علم حاصل کرن دے بعد پھر اودے تے عمل بھی کیتا جائے۔ قرآن عمل کرنے والی کتاب ہے، قرآن دلہن دے سر تو گزارنے والی کتاب ہے۔ قرآن عمل کرنے والی کتاب ہے۔ کوئی بندہ موت کے قریب ہے تو سورہ یاسین پڑھ کے انہوں مارنے والی کتاب قرآن نہیں ہے۔ یہ جان چھتی نکلے گی پڑھو سورہ یاسین، بندے مارن تو قرآن لاتا نہیں، کمال نہیں کرتی جاتی۔ قرآن مجید پرے بچائے اندر جھوٹیاں قسماں چکن واسطے نہیں آیا، قرآن تغیر لکھن واسطے نہیں آیا، قرآن عمل واسطے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ عمل کرو۔ اگر عمل نہیں نا پھر کوئی فائدہ نہیں ہونا، نہ پڑھن دا، نہ سکھن دا، نہ ایمان لے آنے۔ حدیث پاک کے جاندہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن میں رات خواب اندر سن تے مینوں 2 فرشتے لے گئے اٹھا۔ ایک بندہ میں ویکھیا حدیث طویل ہے، میں اپنے موضوع متعلق گل سمجھا۔ ایک بندہ ویکھیا زمین تے بیٹھا ہے تے دوسرا ایک وزنی بھاری پتھر چک کے لے آندا ہے تے سر تے مار یہ سر پھٹ جائے، پتھر دور جا کے گردا، وہ پھر دوڑدا ہے پتھر چک کے لے آندا ہے، جب واپس آندا ہے نا یہ سر پھر سلامت ہو گیا، وہ پھر دے سر تے مار پھر وہ سر پھٹ جانا۔ اے جڑا عذاب ہے نا یہ قیامت تو شاید ابراہیم صاحب بیٹھے نے، یہ قیامت تو پہلے دا عذاب ہے، مرن تو بعد اجے جنت جہنم دے فیصلے بعد وچ۔ پوچھیا کہ اتنی اذیت اس بندے کو کیوں دیتی جا رہی ہے؟ فرمایا کہ علم ہے ایسی پر عمل نہیں سی کرتا، بالخصوص نمازیں جو بڑا سست، عشاء اور فجر دی نمازیں تے بڑی بھاری ہوتی سی، اللہ سر دکھن لگ جاتا سی، عشاء پڑھنی پینی ہے، فجر پڑھنی پینی، عمل ضروری۔ 5ویں نمبر تے قرآن پاک دا حق ساڈے ذمہ ہے کہ دی نشر و اشاعت نو عام کیتا جائے، ایدی تعلیم نو عام کر دتا جائے۔ ساڈا مسئلہ ہو رہے ایتھے کوئی عالم دین مسجد بنا لے، کوئی عالم دین دی درسگاہ بنا لے، تے لوگ آج کل کہندے نے فلاں مولوی صاحب نے بھی فیکٹری بنا لی ہے، فلاں مولوی صاحب اپنا کاروبار شروع کر لیا، کیتا کی ہے جو مسجد بنائی ہے، کرتا کی ہے بچے پڑھاتا ہے۔ سبحان اللہ، فیکٹری تے چنگی بڑی کر کی رہا، نمازاں پڑھا رہا، کی کر رہا جی؟ قرآن پڑھا رہا، بچے پڑھا رہا جی، کاروبار شروع کر لیا۔ تواڈے سرگودا دے ایسے بازار میں دے اندر 10 پرائیویٹ سکول بن جان، کدی کسی بندے نے کہا بھی فلاں نے بھی فیکٹری بنا لی، اینے بھی اپنا کاروبار شروع کر لیا، اینے بھی میل لا لی، جدو عالم دین مسجد بنا لے، جدو عالم دین بہ کے بچے نوں پڑھان لگ جائے، مدرسہ بنا لے، جدو کہندے نے فیکٹری بنا لی۔ اور میرے بھائیو عالم دین دے کلے تے فرض ہے بھی قرآن مجید دی تعلیم نو عام کرے، تواڈے تے بھی فرض ہے قرآن دی تعلیم نو عام کرے۔ میں تے سمجھنا
ہر محلے دی ہر گلی اندر تک دینی درسگاہ ہونی چاہیے، کسی گلی دا بچہ دین دی تعلیم تو محروم نہ رہ جائے۔ دین دی تعلیم نو عام کرو، قرآن دا حق ہے میرے تواڈے ذمہ۔ اسی لتاں کھچن لگ جانے ہیں جی مولوی جی نے اپنا حساب بڑھا لیا، پتہ نہیں کی ہو گیا یار۔ سپورٹ ایسے بندے تسی اگر ایک بندہ چلو علم نہیں حاصل کر سکیا، کم از کم عالم دے بازو تے اسی پڑھ سکنے ہیں، ایک عالم دین دے نال تے چل سکنے ہیں، بھائی تسی کام کرو اسی تواڈے نال خرچ کران گے، اسی تواڈوں سپورٹ کران گے۔ قرآن دا حق ہے تواڈے ذمہ۔ قرآن مجید نال اپنا تعلق مضبوط کرو، قرآن نال تعلق جوڑ لو گے نا۔ آج سنو پھر جڑا بندہ اللہ دے قرآن نال تعلق مضبوط کردا ہے، قرآن نوں کثرت نال پڑھدا ہے، اونوں اللہ تعالی کیڑے کیڑے فائدے عطا کرے گا۔ آج سنو تعلق بالقرآن، تلاوت قرآن دے فوائد تانوں دساں۔ تسی شان قرآن دے بڑے تسی بیان سننے، آج تلاوت قرآن دے فائدے سنو۔ میرے مسلمان بھائیو تواڈی سوچ ہے جنے فائدے نے تلاوت قرآن دے، قرآن نال تعلق مضبوط کرن دے بڑے فائدے ہیں۔ فائدے کہاں سنان لگا کیونکہ انسان لالچی ہے نا، رجی سے آدھا بھی محنت دو کراں جدوں بدلے کچھ لگے۔ میں تانوں فائدے سنان لگا بھی تہاڈا دل کرے بھی پڑھیے قرآن، تعلق مضبوط کریے بھی اے فائدہ لبے گا۔ آؤ ذرا توجہ فرماؤ قرآن پاک کی تلاوت کے فوائد۔ قرآن نال تعلق انشاءاللہ میں امید ہے تسی سنو گے نا تے قرآن نال تعلق اج تو بعد مضبوط ہوئے گا۔ توجہ فرماؤ ذرا اور ماہ رمضان قرآن والا مہینہ تے قرآن ویسے بھی ماشاءاللہ قرآن آج کل کثرت نال سن رہے ہو، پڑھ رہے ہو، قرآن نال تعلق مضبوط کریے، وگرنہ اسی قرآن تو اتنے دور ہو گئے ہیں۔ میں ویکھ رہا سی فیس بک تے نا ایک سکول دے اندر نا سکول ٹیچر بچیاں نوں کہندا بیٹا اسی سکول وچ ایک لائبریری قائم کیتی ہے تے اس لائبریری وچ اسی مختلف قسم دیاں کتاباں رکھنا چاہنے ہاں تے تسی ساڈا ساتھ دیو، اینا بجٹ نہیں بھی انیاں کتاباں خرید لئیے۔ تے ہر گھر وچ ایسیاں کتاباں ہوندیاں نے جڑیاں ضرورت دیاں نہیں ہوندیاں، ایویں فضول ضائع ہو رہی ہوندیاں، تے تسی او سانوں لیا دیو، اسی لائبریری دی زینت بڑھا دی۔ ٹھیک ہے جی، بچے آئے اگلے دن کتاباں دے بیگ بھر کے لے آئے، میں 10 لے آیا، میں 5 لے آیا، میں 4 لے آیا جی۔ اچھا لے آؤ ڈیسک سے رکھو، تسی دیریاں لے آ کے بھر جانی ہے لائبریری۔ جدوں بچیاں نے بیگ کھول کے رکھے تے ساری قرآن پاک اور رون لگ گیا، انہیں کہا یار میں تو نہیں کیا سی وہ لے آنی کتاباں جڑیاں دی ضرورت ہی نہیں، وہ لے آئے جڑیاں جی تواڈی نوں اہمیت نہیں کرن ضائع ہو رہی ہیں، تے تسی قرآن لے کے آ گئے۔ جڑا جملہ انہاں بچیاں بولیا شاید سرگوتے والے او تواڈے سینے تو اتر گئے۔ بچے کہنے لگے استاد جی جدوں بھی ہوش سنبھالی ہے اے ہی تے کتاب گھر وچ رکھی ہے جنوں کدی نہیں کسے کھول کے ویکھیا، اے ویکھیا 4 غلافاں ٹھپیا ہوا قرآن اسی نوں کدی نہیں کسے ضابط کیتی کھولن، بس پیا ہوا سجا کے رکھیا ہوا برکت واسطے قرآن پڑھیا کدی نہیں کسی، یہ کیڑا پڑھن واسطے ہے۔ تعلق مضبوط کرو۔ آؤ ذرا قرآن پاک دے تعلق اور تلاوت قرآن دے فوائد کا دسیں۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات کا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں کل سنیا جے توجہ نال، اللہ فرماتے ہیں ان ھذا القرآن، اے جڑا قرآن پاک ہے، اے جڑا کلام حمید ہے، اے جڑا قرآن مجید ہے، اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے، اے جڑا قرآن مجید ہے نا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، قرآن پاک قوماں واسطے ہدایت کا ذریعہ بن کے آیا ہے، قرآن لوگاں نوں راہ ہدایت ول بلاندا ہے، قرآن لوگاں نوں صراط مستقیم والا رستہ دکھاندا ہے۔ ویبشر المؤمنین، قرآن پاک لوگاں واسطے بشارت بیان
بیان کرتا ہے خوشخبریاں بیان کرتا ہے اللہ اکبر انہاں لوگاں واسطے الذین یعملون الصالحات اللہ رب العالمین فرماتے ہیں وہ لوگ اللہ اکبر جڑے ایمان لے آئے پھر عمل کر کے مخایا اللہ دے قرآن تے ایمان لے آئے یہ اللہ کا کلام ہے یہ اندر کوئی شک نہیں پھر ان اپنی زندگی نو عمل نہ سجا دیا قرآن پاک دے احکامات دے عمل کرنے والے بن گئے انہاں واسطے اللہ فرماتے ہیں ان لہم اجرا کبیرا اللہ کریم فرماتے ہیں اسی ایسے لوگاں واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے اجر کبیر تیار کیتا ہے کبیر سمجھنا بہت بڑا اجر بڑا بڑا اجر اللہ تعالی نے انہاں لوگاں واسطے تیار کیتا ہے ہوتے والے ہو بڑے نکے نوجوان بیٹھے تھے میرے بزرگ اللہ اکبر کوئی اور مسلمان بیٹھے تھے گل تے توجہ کریا جی یار ان لہم اجر کبیرا اسی بڑا بڑا اجر عطا کرنا انہاں لوگاں نو پتہ ہے کون کہہ رہا ہے اللہ کہہ رہا ہے اللہ اکبر اللہ کہہ رہا ہے جڑا سارے تو بڑا ہو کہندا میں بڑا اجر عطا کرنا ہے تسی انج نہیں سمجھے نہیں سمجھاواں میں تواڈے سامنے کوئی آفر رکھاں تے میں اپنی حیثیت دے مطابق رکھاں گا تواڈے سامنے کوئی بندہ آفر رکھے وہ اپنے قد کاٹ اپنی اوقات دے مطابق کرے گا اللہ اکبر ہر بندہ کرتا ہے نا کسی دے سامنے اپنی حیثیت اپنی اوقات دے مطابق کرتا ہے کہ اللہ تعالیٰ فرما رہے ہیں ان لہم اجرا کبیرا میں بڑا بڑا اجر عطا کروں گا او یارو ساری دنیا اللہ دی بنائی ہوئی میرا اللہ سارے انہوں بڑا اتنا بڑا ہے میرا مالک کہ زمین و آسمان نو اپنی انگلیاں تے لپیٹ لے اللہ اتنا بڑا ہے تے اللہ کہہ رہا ہے میں بڑا بڑا اجر عطا کروں گا تے یار سوچتے صحیح غور تے کرنا سب تو بڑا مالک جڑا سارے انہوں بڑا ہے وہ جدو تینوں بڑا اجر عطا کرے گا وہ کتنا بڑا اجر ہوئے گا ساڈی تو سوچ بھی نہ جائے ساڈے تے خیالات تصورات جواب دے جان اللہ تعالی اتنا بڑا اجر عطا کر دین گے اللہ اکبر کی دے نال قرآن نال تعلق جوڑن نال دے نال قرآن پاک نو پڑھن نال قرآن پاک نال محبت کرن نال اللہ اکبر سروتے والے قرآن نال پیار کریا کر قرآن نال محبت کریا کر اللہ اکبر قرآن کدی ساڈی پہچان ہویا کردا سی اللہ اکبر پوچھو میرے بزرگاں دے کولو جدوں پاکستان ہندوستان اکٹھا ہوندا سی اللہ اکبر ساڈے نشہراں دے اندر انہاں محلیاں دے اندر ہندو رہندے سکھ رہندے عیسائی رہندے سن اللہ اکبر ساڈے بزرگاں دے باہمی انہاں نال تعلقات بچے ہویا کرتے سن ایک دوسرے دی خیر خائی کرتے اہل ایمان دا پتہ کتھوں لگدا سی صبح فجر دی نماز ہوندی تے لوگ بازار وچوں گزرتے گھر دے وچوں قرآن پاک دی تلاوت دیاں باتاں باہر آندیاں بابا جی قرآن پڑھ رہے ہیں ماں جی قرآن پڑھدیاں پیاں نے تے لوگ سندے جاندے نالے کہندے یار اے گھر ایمان والیاں دا گھر اے گھر مسلماناں دا گھر بڑی معذرت دے نال سلام دے والے اج بھی کئی محلیاں دے عیسائیاں دے گھر موجود نے کئی محلیاں دے اندر سکھاں دے ہندوؤں دے گھر موجود نے غیر مذہب لوگاں دے اللہ اکبر پر میں کیویں تیرے سامنے تو رکھا ادھر بھی مجرم نے تے ادھر بھی مجرم نے ادھر بھی موسیقی ہے ادھر بھی موسیقی ہے ادھر بھی فلماں چل رہی نے ادھر بھی فلماں چل رہی نے ادھر بھی ساز گانا ادھر بھی ساز گانا اللہ اکبر مینوں تک دسنا دکھ نہ آمن تے او دی ہوے مصیبتاں نہ آمن تے او دی ہوے میرے ویریا اللہ اکبر ٹینشن تو نہیں جا چاہیے دنیا دے مسائل تو نہیں جا چاہیے تعلق قرآن نال جوڑ لے قرآن پاک دے نال اللہ اکبر قرآن تیری پہچان ایمان والیا قرآن نال پیار کریا کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا اے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولیا جاسی حافظ و قاری بولیا جاسی
واسی حافظ و قاری اچا ہو سینہ میں نام دنیا کرسی پیار سلام اچا ہو سینہ میں نام دنیا کرسی پیار سلام ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسط کامل جگ دی ہدایت واسط کامل اس دے وچ انمول خزانے بسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے بسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان لال پیار کر پڑھ سورت رحمان رحمان لال پیار کر اللہ دے قرآن قرآن لال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبور بھئی تائیوں دنیا تے مجبور جد تئی رہے اسی اس دے تابع پڑھ دے رہے ہر جاتے فاتح جد تئی رہے اسی اس دے تابع پڑھ دے رہے ہر جاتے فاتح حبدہ کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر کیوں محشر دے وچ کم اس ہونا تینوں جنت وچ لے جانا اے کامل ایمان ایمان نال پیار کر ان لہم اجرا کبیرا دنیا کائنات دے لوگو اللہ رب العالمین فرماندے اسی بڑا بڑا اجر تیار کیتا ہے اور سنیا جدرا توجہ نال قرآن پاک دی تلاوت قرآن پاک نال تعلق دے فوائد کڑے ہون گے تانوں پہلا فائدہ سماعت فرماؤ تلاوت قرآن پاک دا پہلا فائدہ اللہ اکبر ذات محترم او یار دکھاں چ گھرے ہوئے ہو مصیبتاں چ گھرے ہوئے ہو ہر بندہ کہندا ہے مولانا بے چینیاں بے قراریاں بڑیاں نے سکون نہیں رہ گیا زندگی دے اندر ٹینشن بڑیاں نے زندگی دے اندر دکھ بڑے نے مصیبتاں بڑیاں نے ہر بندہ ہی دکھی نظر آ رہا ہے ہر بندہ ہی نفسی دے عالم میں نظر آ رہا ہے میرے مسلمان بھائیو سیو سے بھائیو سائی وال منٹ کمری دوان والا ہے پردیسی آج تواڈے دلاں دا قرار لے کے آیا جے دلاں دا سکون دس کے جانا چاہنا اللہ اکبر سکون چاہیے اطمینان چاہیے اصل وچ پتہ ہے ساڈی زندگی سکون کیوں نہیں اسی سمجھیا اتنی دولت بہت کما لواں گے اوناں سکون بہت لبے گا اتنی شہرت بہت کما لواں گے اوناں سکون بہت لبے گا انہاں ٹینشناں دور ہو جان گیاں نہیں میرے بھائی تیری سوچ غلط ہوگی دولتاں دے اندر سکون نہیں ہوندا اگر دولت دے سکون ہوندا تے جڑا قارون کافر ہے او دے خزانیاں دیاں چابیاں اٹھاندیاں جماعتاں لے کے جاندیاں سن سکون نہیں لبیا اللہ نے خزانے سمیت زمین اندر زندگی درسا چھڑیا سکون چودراں دے اندر نہیں چودرے سکون ہوندا نمرود دے سر سجدیاں کدی نہ بجدیاں اگر انہاں نمبرداریاں سکون ہوندا اللہ اکبر فرعون نوں گوتے دے کے نہ ماریا جاندا سکون نہیں انہاں چیزاں دے اندر اللہ اکبر والا چودراں کوئی سکون انہاں چودراں سکون ہے تے پوچھو کہ عمران خان سکون ہے نواز شریف نوں پوچھ لو اللہ دی قسم ارباں پتی بندے ویکھے گولی نہ کھان رات نوں نیند بھی نہیں آتی دولت سکونی میں فیصلہ آباد شہر جانتے نے ابرار صاحب میں جتے جمعہ پڑھانا نا ماشاءاللہ تاجر لوگ ہوتے ہیں جمعہ پڑھنے واسطے بعد دفعہ میرے قریب آ کے میرے بار کہنے کے مولانا دعا کرو یار ٹینشن بچے تے میں مذاق نال انہوں نے کہہ دینا حاجی صاحب جی تسی پریشان ہو پھر ساڈا کھ بھی نہیں تسی بھی دکھی ہو ملاں فیکٹریاں والے تے تسی تاجر بندے تے وہ کہندے نے بھائی جان کوئی ملاں فیکٹریاں دا سکون نہ بجانا سکون دولت وچ نہیں سکون کے سبب اندر اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ
الا بذکر اللہ تطمئن القلوب. حضرات محترم دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے، دلاں دا قرار اللہ دے ذکر اندر ہے. اللہ کا ذکر پتہ ہے کہ شیر کا نام ہے، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. قرآن اللہ کا ذکر ہے. اللہ اکبر. ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. نماز بھی اللہ کا ذکر ہے. قرآن پڑھیا کر تو دور ہون گے، نماز پڑھیا کر ٹینشن مک جان گیا. دل دا قرار چاہیے، پھر اللہ کا ذکر کریا کر. اللہ کا ذکر قرآن دی تلاوت کرنے والا بن جا. اللہ کے قرآن نے تعلق حضور بڑھا رہے. اللہ بذکر اللہ تطمئن القلوب. خبردار لوگوں، دلان دا قرار اللہ کے ذکر اندر ہے، اللہ کے شکر اندر ہے. اللہ کا ذکر کر دل نو سکون لبے. اللہ اکبر. یوٹیوب تے ایک بندے دا انٹرویو موجود ہے، انڈیا دا رہن والا ہے بھی بتاں دا پجاری اور ہے بھی نچن ٹپن والا بندہ. دولتاں بڑیاں نے، شہرتاں بڑیاں نے. وہ کہندا جی مینوں دل دی بیماری لگ گئی، میں بیمار ہو گیا، قرار ہی نہیں آندا، بے چینیاں ختم نے. امریکہ بھی گیا علاج واسطے، کینیڈا بھی گیا علاج واسطے، بڑے چکر لایا، بڑے پھیرے لایا، مگر انہوں جناب شفاواں نہیں ملیاں. واپس آیا اپنے ملک اندر. کسی کے فنکشن تے مسلمان ڈاکٹر نال ملاقات ہوئی. یہ کہنے لگا ڈاکٹر جی میں تہاڈا بڑا نام سنیا ہے، مینوں کوئی ایسا نقص نہیں ہونا کہ مینوں سکون نہ بجے، قرار نہیں دل نو، بے چینیاں نہیں ختم ہوندیاں. یہ ڈاکٹر کو بندہ ہی مہار والا سی. کہنے لگا اللہ دیا بندیا، اگر اللہ اکبر بالکل میرے کول فری والا نقصہ تے بڑا بہترین عظمت دا نقصہ کھولے، اگر تو دے تے عمل ہی نہیں کرنا، او دے تے عمل نہیں تو کمانا. اللہ اکبر. توجہ کرے جی، غور کرے جی. تو دے تے عمل نہیں کرے گا، اگر گل سن لے، اگر عمل کمال ہے نا تینوں شفا لگ جائے گی. او کہنے لگا کمال کر دیو، میں کروڑاں روپے نال تے ملکاں دے چکر لا لے، تسی کی عمل دسو کی کرنا ہے. ڈاکٹر صاحب نے انہوں تحفے چلنا تھا قرآن پیش کیتا. اور میں بیلیا اے قرآن لے جا، انہوں پڑھیا کر، تیری روٹین نال ایک رکوع تلاوت کریا کر قرآن پاک دا، پھر مینوں دسنا بے چینی ختم ہوئی کہ نہیں ہوئی. وہ بندہ کہتا ہے، اوندا انٹرویو یوٹیوب تے اج بھی موجود ہے، کہتا ہے قسم رب ذوالجلال دی کروڑاں روپے لا کے امریکہ کینیڈا دے ڈاکٹراں کولوں چیک اپ کران دے بعد بھی جڑا سکون نہیں لبیا. لبیا اللہ دے قرآن دی تلاوت نال لبیا ہے، قرآن پڑھن نال لبیا ہے. قرآن دکھاں دا علاج ہے، قرآن بیماریاں دا علاج ہے، قرآن تیریاں پریشانیاں تے ٹینشناں دا مداوا ہے. قرآن پڑھیا کر، قرآن پڑھیا کر. اللہ اکبر. یارا ایتھے کہ گل سوچن والی ہے، اگر قرآن بتاں دا پجاری پڑھے، قرآن نچن ٹپن والا بندہ پڑھے، اونوں قرار لب جاندا ہے تے سانوں قرار کیوں نہیں؟ ساڈے دلاں نوں سکون کیوں نہیں؟ کیونکہ اسی قرآن پڑھدے ہی نہیں، قرآن نوں کنڈ پیچھے کیتا ہے. قرآن پڑھیا کر، سکون لب جائے گا. اللہ بذکر اللہ تطمئن القلوب. دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے. اللہ دا ذکر کریا کر. ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نوں جوڑن والا، ٹوٹے دلاں نوں جوڑن والا. تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ رول بندیا. بڑے بڑے تھے پھیرا پا گئے، بچ قبراں دے تیرا لا گئے، کر کے میں بستر کول بندیا، اللہ ہی اللہ رول بندیا. اللہ بذکر اللہ تطمئن القلوب. اللہ کا قرآن پڑھو نا، جناب اللہ اکبر، سکون لگ جائے گا. قرآن پاک کی تلاوت ہے پہلا فائدہ جی. دوسرا فائدہ سماعت فرما لو، تلاوت قرآن پاک کا دوسرا فائدہ، قرآن کی تلاوت کا دوسرا فائدہ. آج میرے معاشرے کے اندر بیماریاں بڑی عام ہو گئی ہیں، ایسی موذی بیماریاں آ گئی ہیں. میں حیران ہو جانا، 4-5 سال دے بچے شوگر دے مریض ہوئے پہلے، 4 سال دے بچے ٹی بی دے مریض ہوئے پہلے. پوچھو میرے بزرگاں دے کولو، انہاں اپنے بچپن اندر انہاں بیماریاں دا کبھی نام ہی نہیں سی سنیا. کسی نوں شوگر دی بیماری، کسی نوں بلڈ پریشر دی بیماری، کسی نوں بلڈ کینسر دی بیماری، کسی نوں ٹی بی دی بیماری، کسی نوں ایڈ دی بیماری. بڑیاں بیماریاں آ گئیاں. ایک بندہ اللہ معاف کرے 4-5 بیماریاں مبتلا ہے. مختلف ڈاکٹراں دے کول پیسے لگاندے
کولو او جناب دوائیاں پیا کھاندا ہے بیماریاں انیاں آ گئیاں بندے ٹوٹی ہو گئے کہ اے جڑی حالیہ بیماری کرونا والی چل رہی ہے اج تو 4-5 سال پہلا اسی بھی یہ کبھی نام نہیں سنیا اور انج دی بیماری آئی ہے پوری دنیا کا تباہیہ کرا کے رکھ دیتا پوری دنیا کا لاک ڈاؤن ہو گیا پوری دنیا دی معیشت تباہ ہو گئی اس بیماری دے آن نال اللہ اکبر تے پھر بیٹھ جاندے نے میڈیا تے لوگ کہندے نے لو جی مسجداں دے اندر دروس سے پابندی لا چھڈو درساں تے مدارس سے پابندی لا چھڈو نمازیاں دے اندر خلاف پیدا کرو جناب سکول بند کرو کالج بند کرو کہندے نے جتھے بندے جمع ہوندے نے اوتھے کرونا آ جاندا ہے اللہ اکبر اے اپنی اپنی طویلاں نے انہاں دیاں اج میں تانوں حقیقی سبب دساں کرونا دا حقیقی دساں سبب کرونا کیوں آیا اللہ فرماتے نے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس او میرے بندیو خشکی طریقے جو ظلم پھیلے آئے جو بیماریاں جو دکھاں ڈیرا لایا وہ تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے وہ تواڈے اپنے کرتوتاں دا نتیجہ ہے تسی نافرمانیاں کیتیاں تے ظلم پھیل گئے اج بعد آ جائیں نافرمانیاں تو اج بعد آ جاؤ کم دنیا تو اللہ تعالی تیرے تے مہربان ہو جان گے ٹینشن مک جان گیاں اے بیماریاں تو شفا چاہیے جانا ہے شفا لب جائے شفا لب جائے اللہ دا قرآن کہندا ہے قالوا ننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين قرآن مومنین واسطے شفا بھی ہے قرآن مومنہ واسطے رحمت بھی ہے میرا مالک کہتا ہے قرآن شفا ہے قرآن پڑھو گے شفا مانا بجان گیا کہ اللہ نہ کرے کسی بندے نے کوئی بیماری لگ جائے وہ جانتا ہے کسی ڈاکٹر دے کول سکول دا اسپیشلسٹ ڈاکٹر کول چلا گیا چیک اپ کرایا ڈاکٹر جی کی بنیا مینوں کی ہویا یار اینوں تے بڑی بھڑی بیماری لگ گئی ہے ہن میں کی کرنا ہے اونے ایک لسٹ بنا دتی دوائیاں دے دتیاں کہندا دوائیاں کو جناب بنا ناگا استعمال کرنیاں نے پابندیاں استعمال کرنیاں نے اور اے تے کوئی بڑا ہے کام تینوں دساں یہ ڈاکٹر جی اے میں 10 چیزاں لکھیاں نے فائل دے اوتے اے 10 چیزاں دے قریب نہیں ہو جانا یہ بالکل نہیں ہو کھانیاں اللہ اکبر اور 10 چیزاں جڑیاں لکھیاں ڈاکٹر نے وہ سانوں پسند بھی بڑیاں نے وہ اللہ نے سارے تے حلال بھی کیتیاں نے اسی نہیں کھاندے چھڑ دینے اکا دے یار شفا لب جائے بیماری تو نجات مل جائے ڈاکٹر جی میں کھانا کیے انہیں 5 چیزاں نے کہندا اے کھانیاں بھی استعمال کرنیاں نے اللہ اکبر او سانوں چنگیاں بھی نہیں لگدیاں ملدیاں بھی مشکل نال نے ملدیاں بھی پیسے دے سامنے مہنگیاں نے اگر اسی پھر بھی کھانے کا دے یار شفا لب جائے بیماری تو نجات مل جائے میں نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کر اصل دے اندر میں اپنا درد دل رکھنا چاہتا اوے اللہ دے بندے ذرا سوچ دے صحیح نا دنیا دے کہ ڈاکٹر کرے اے کام کر شفا لبے گی من لینا ہے اللہ کہتا ہے قرآن شفا ہے کیوں نہیں ہو مندا کیوں نہیں ہو مندا بندیا اللہ کہہ رہے قرآن شفا ہے قرآن پڑھو تم شفا لب جان گیا تے تو قرآن والے پاسے اوے دنیا دے ڈاکٹراں دی گلاں نوں ترجیح دینا ہے میرے رب دی گل نوں ترجیح نہیں دیندا دنیا دے لوکاں دے گلاں دے پیچھے لگنا ہے تے میرے رب دی گل پیچھے کیوں نہیں لگدا اوے اللہ دے بندیا دنیا دے ڈاکٹراں دیاں انہاں ڈاکٹراں دیاں اور انہاں جڑا پروفیسراں دیاں گلاں تے غلط ہو سکدیاں نے اللہ دی قسم ہے میرے رب دی گل وچ خیر ہی خیر ہے میرے رب دی گل وچ بھلائی بھلائی ہے ہمیشہ واسطے ایتھے بیٹھا یار میں 20 سال فلانے ڈاکٹر تو دوائی باقی کچھ نہیں لبیا فلاں حکیم کو ایک پکی لئی شفا لب گئی اللہ اکبر ویریا نہ سمجھ آئے تے نہ ہی گل دا جناب شفا اللہ نے شفا دینیاں نے قرآن پڑھیا کر وانو نزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین قرآن پڑھیا کر شفا ہے قرآن اللہ اکبر مہریاں دا 5 پاریاں دی تلاوت تے فرض کیتی گئی ہے مہریاں دا روزانہ 2 پارے پڑھنا پڑے تے فرض ہے بیلیا ایک رکوع ہی پڑھ لیا کر روزانہ دی روٹین نال ویکھ شفا نتیاں چل یار میڈیسن دے طور تے پڑھ لیا کر دوائی دے طور تے پڑھ لیا کر شفا لب جائے گی اللہ دے بندیا اوے دنیا دے ڈاکٹر تے یقین کرنا ہے میرے رب دی گل تے تو یقین کیوں نہیں کردا ان لہم اجرا
کبیرہ اللہ بڑا بڑا اجر تیار کیتا انہاں واسطے انہاں قرآن نال ناتا جوڑیا انہاں قرآن پڑھیا اللہ اکبر تلاوت قرآن پاک دا دوسرا فائدہ بیماریاں تو شفا لگ جائے گی اور قرآن پاک دی تلاوت دا تیسرا فائدہ تہاڈے سامنے رکھا اللہ اکبر میرے سمیت ایک بندے کہنے مولانا زندگی گزر گئی ہے بڑیاں بڑیاں دعاواں کیتیاں نے بڑیاں بڑیاں دعا اینو بھی شفا اللہ نہیں دے جڑا ہو رہا اللہ اینو صحت دے کام دا بجلی والے تے اللہ نے دے رمضان دی راتیں مہربانی کر دے اللہ اکبر رات محترم توجہ کریا جے غور کریا جے قرآن پاک دی تلاوت دا تیسرا فائدہ بڑا بڑا انمول موتی دین لگا جے بندے کہندے مولانا 60 سال دی عمر ہو گئی ہے بڑیاں بڑیاں دعاواں کیتیاں دعا قبول ہی نہیں ہوئی ہوندی 40 سال دی عمر ہو گئی ہے ایڈے ایڈے کرلے پار ہے دعا قبول نہیں ہوئی میرے بھائی اللہ تے اپنے بندیاں دی دعاواں قبول کردا ہے اصل پتہ کی ہے سانوں منگن دا بال ہی نہیں آندا اللہ دے کول سوال کرن دا طریقہ نہیں آندا آدم طریقہ دساں منگن دا اوے نوجوانو جاندے ہو نہ کہنا کول نہ دنیا کول نہ جادوگر کول اپنا مال بھی ضائع کر دے جے ایمان بھی ضائع کر دے نہ میری بہنا انہاں لٹیریاں کول جا کے عزت نہ لٹایا کر اپنی عزت تے اپنے ایمان دا بیڑا فرق نہ کریا کر نقصان دے کے چلاوا بڑا لے وضو تے دو رکعت پڑھیا کر صلاۃ حاجت دی تاجی میں اپنی ضرورت دی نماز پڑھن لگا ماں پڑھن لگیاں اللہ اکبر تے پھر دعا منگیا کر درود ابراہیمی پڑھ کے منگیا کر اللہ دی تعریفاں کر کے منگیا کر اللہ دے نام دے وسیلے پا کے منگیا کر ایک نقصہ دین لگا جے فقیر صحیح بات توان والا اللہ اکبر یارا قرآن نال ناتا جوڑنے اللہ تیری دعاواں رد نہیں کرے گا قرآن پڑھیا کر قرآن گل کولو نہیں کر رہا اللہ کی توفیق و رحمت دے نال ایماندار سے بیٹھا وا گل ایمانداری نال کر رہا وا مسلم شریف اندر روایت آندی ہے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ اس طرح بھی بیان کرتے ہیں فرماتے ہیں اسی نبی پاک کول بیٹھے آسمان تو ایک آواز آئی کہ اللہ کے رسول نے بعد دسیا ہونے ہونے آسمان دا وہ دروازہ کھولیا گیا جڑا پہلے کدی نہیں کھولیا گیا آسمان تو وہ فرشتہ زمین تے اتریا جڑا پہلے کدی نہیں اتریا اونے میرے نبی نو آ کے سلام کیتا تے نالے آ کے کہندا سونیا میں تواڈے واسطے اللہ تعالی کول دو تحفے لے کے آیا کائنات دے رب نے دو نور بنائے نے دو تحفے کلائے کیڑے کیڑے ایک سورۃ الفاتحہ ہے ایک سورۃ البقرہ دیاں دو آخری آیات نے اللہ اکبر تے فرشتہ پتہ کی سونیا اپنی امت دے لوگاں نو کہہ چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں اے تو آخری آیات پڑھ کے رب کول جو منگے گا اللہ اونوں عطا کر چھڈے گا قرآن پڑھیا کر دعاواں رد نہیں ہون گیاں قرآن دی تلاوت دے فوائد قرآن پاک دی تلاوت کرن دے فوائد اے تو ایسا پڑھ لیا کر بڑا وضو پڑھ صلاۃ حاجت پڑھ قرآن پاک دی جناب سورۃ بقرہ دی دعا کریاتا پھر مانگ اپنے رب کولو کی چاہیے اے اللہ دے بندیا اتے جناب او کہ مینوں ایڈا بڑا میرا کام ایڈا بڑا او جتنا بڑا مرضی کام ہے میرے رب نالوں بڑی تے شے ہی کوئی نہیں مانگ اللہ تعالی کول سوال کریا کر تیرے سارے دکھ دور ہو جان گے ساری ٹینشناں تو تینوں نجات لگ جائے گی مانگ تے صحیح منگن دا بل نہیں آندا سانو ساڈا حال اسی دعا بھی ماشاءاللہ انج منگنے نا اللہ تعالی 50,000 دی ضرورت بن گئی 50,000 دعا مانگ یا اللہ مہربانی فرما 50,000 چاہیے تے دماغ وچ سوچدا ہے کہ میں شیخ صاحب نوں پوچھ لواں شیخ ابراہیم صاحب چاڑی چلا رہے تو لب نہ جائے اللہ کہندا تکے تھا پھر شیخ سے لا کے ہاتھ میرے سامنے پہلا میں ڈرامے بازی ادھر وکھانا ہے سوچاں تیریاں جو چودھری نکلدا ہی نہیں دماغ تیرے تے دنیا دے نمبردار تے وڈیرے پھسے ہوئے نے بھی ایتھوں لبنا ایتھوں تے کچھ نہیں لبنا میرے خزانے تو کیڑی کمی ویکھی ہے بھی تیری دماغ وچ چودھری نہیں نکلدا میرے کو منگنا ہے تے میرے کو مانگنا میں تیرے اسباب پورے مہیا کراں گا میرے کو توجہ نال دعا منگیا کر اڈی دعا دا طریقہ اور نہیں سونیا اے عمل دسیا تینو کریا کر پھر دعا منگیا کرو اولاد چاہیے اولاد لبے گی روزی چاہیے روزی لبے گی اللہ اکبر عزت چاہیے عزت لبے گی منگیا کر اللہ تعالی کو دعاواں جو دل چاہے او مل جاوے صدا کریے تے انج کر جو دل چاہے وہ مل
جاوے صدا کریے تے انج کریے خدا قسمت بدل دے دعا کریے تے انج کریے خدا قسمت بدل دے دعا کریے تے انج کریے رب نالوڑ پھر کوئی کسے بھی در تے جاون دی سوالی نو جے خیراتاں عطا کریے تے انج کریے جو دل چاہے او مل جاوے مزار نال شوقے دسے آئے شیدی کے اکبر یاراں نال فاروقی وفا کریے تے انج کریے دعا من اللہ مال سے گلے اللہ کو اکبر تیسرا پیدا اللہ توڑیاں دعاواں نوں رد نہیں کرنگے تعلق بالقرآن دی وجہ کر کے تلاوت قرآن دی وجہ کر کے چوتھا فائدہ کروں قرآن پاک دی تلاوت دا تعلق دا جناب دسا اللہ کو اکبر یار میرے سمیت ہر بندہ چاہندا ہے اللہ کو اکبر ذات محترم اللہ دی رحمت دا مستحق بن جاواں والے کریم میرے تے رحمت فرما دین اللہ دا کرم ہو جائے رحمتاں اللہ تعالی دی نازل ہو جاون اللہ کو اکبر اللہ تعالی دی رحمتاں بسن ختم کر دی اللہ تعالی دی رحمتاں ساڈے تے نازل ہون اسی اللہ دی رحمت دے مستحق بن جائیے اللہ اکبر اور یاد رکھو او جڑا رحمتی ہوندا ہے او لعنتی نہیں جیوندا تے جڑا لعنتی ہوندا ہے او رحمتی نہیں جیوندا اللہ دی رحمت چاہندے ہو حدیث سنو اللہ اکبر اے بھی صحیح مسلم اندر حدیث ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی حدیث دے راوی بیان کردے نے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ دے گھراں دے وچوں اللہ دے کسے ایک گھر دے اندر لوگ جدوں جمع ہو جاندے نے کٹھے ہو جاندے نے کہ اللہ دا ذکر کرن لگ جاندے نے اللہ دا شکر کرن لگ جاندے نے کٹھے ہو کے بندے اللہ اکبر ذات محترم کٹھے ہو کے بندے اللہ دا ذکر کردے پے نے اللہ تعالیٰ انہیں راضی ہوندے نے آسمان تو اللہ تعالیٰ انہاں تے اپنی سکینت نازل فرما دیندے نے راحت اور چین نازل فرما دیندے نے آسمان تو اللہ اکبر اور اللہ دی رحمت انہاں لوگاں نوں اپنے گھیرے چ لے لیندی ہے اللہ دی رحمت انہاں نوں ڈھانپ لیندی ہے نبی پاک دی حدیث دے مطابق تسی سارے اللہ دی رحمت دے گھیرے چائے بیٹھے گے اور یاد رکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنہوں لوگ زمین تے اکٹھے ہو کے اللہ دا ذکر کردے نے اللہ انہاں لوگاں دا ذکر آسمان تے کرن لگ جاندے نے تیرا بھی یاد کیتا اللہ نے آسمان تے تینوں یاد کیتا تو زمین تے اللہ دا ذکر کیتا اللہ نے آسمان تے تیرا ذکر کیتا یہ کوئی چھوٹی جی گل تے نہیں ہے میرے بھائی بڑی بڑی اج کسے بندے دی خبر نوائے وقت تے لگ جائے اونوں بڑا مان ہوندا ہے کسے بندے دے چرچے جیو نیوز دے ہو جاون اونوں بڑا مان ہوندا ہے کسے بندے دی غیر موجودگی دے اندر اللہ اکبر اسمبلی حال وچ ہوندا ٹکراوے وہ بڑا مان کردا تے چھاتی چوڑی کردا ہے تے او بندہ کڈی اونچی شان والا ہوئے گا کہ چرچی آسمان تے خود رب رحمان کر دے ہون گے سبحان اللہ شان والا بندہ ہے اللہ اکبر ذات محترم اللہ دا وعدہ ہے اپنے بندیاں نال مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑ سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ پھر اللہ دی عدالت دنیا دے وڈیریاں دی عدالت ہوئے نا تو پھر چودھریاں دے ذکر ہو گیا اللہ دی عدالت اللہ دی قسم مسجد وچ کوئی رکشا چلان والا بیٹھا اللہ او دا بھی ذکر کرے کوئی فروٹ دی ریڑھی لان والا مزدوری کرن والا بیٹھا ہے کوئی گڈی والا بیٹھا ہے نا سارے دا ذکر کرنے ایتھے ساری برابر مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ
ਮਾੜਿਆਂ ਦੀ ਗੱਲ ਬਣਾਉਂਦਾ ਅੱਲਾ ਏ। ਓਏ ਭਾਈ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਿਆ ਕਰਾਂਗੇ। ਮੌਲਵੀ ਜੀ ਤੁਹਾਡੇ ਕੰਮ ਨੇ, ਅਸੀਂ ਦੁਕਾਨਾਂ ਵਾਲੇ, ਅਸੀਂ ਫੈਕਟਰੀਆਂ ਵਾਲੇ, ਅਸੀਂ ਮਿੱਲਾਂ ਵਾਲੇ, ਸਾਡੇ ਕੋਲ ਇੰਨਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਵੀ ਅਸੀਂ ਹੁਣ ਜਨਾਬ ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਪੜ੍ਹੀਏ, ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਵੀ ਪੜ੍ਹੀਏ। ਉਹ ਭਾਈ ਕੀ ਦੇ ਨੇ ਤੁਹਾਡਾ? ਅਗਰ ਨਹੀਂ ਸਾਡੇ ਕਾਰੋਬਾਰ ਦਾ ਮਸਲਾ, ਦੁਕਾਨ ਬੰਦ ਕੀਤੀ, ਗਾਹਕ ਮੁੜ ਜਾਣੇ ਨੇ, ਕੰਮ ਸਾਰੇ ਖਰਾਬ ਹੋ ਜਾਣੇ ਨੇ। ਅੱਛਾ ਕੀ ਤੁਹਾਡਾ ਦੇ ਨੇ ਵੀ ਰੋਜ਼ੀ ਤੁਹਾਡੀ ਦੁਕਾਨ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਰਹੀ? ਤੁਹਾਡਾ ਕੀ ਦੇ ਨੇ ਕਿ ਦੁਕਾਨ ਰੋਜ਼ੀ ਦਿੰਦੀ ਹੈ? اور نہیں بھائی دکان میل فیکٹری روزی نہیں جے دیندی، روزی اللہ دیندا ہے۔ جے اگر دکاناں روزی دیندیاں نے تے مینوں دسو اے بازاراں جڑے آوارہ کتے پھردے نے انہاں دی وی دکاناں ویکھیاں جے کدی؟ اے جڑے کوے کبوتر شیر چیتے انہاں دی دکاناں ویکھیاں نے تسی شاید زندگی چرن دا گوشت نہ کھادا ہوے، اللہ شیر نوں روزانہ کھوادا ہے۔ وفی السماء رزقکم وما توعدون، رزق تہاڈا آسمان تو اللہ تعالی نے تجربہ کیتا ہے۔ اس سوچ دیتے ہیں بھی مینوں جڑا رزق دیندا اوندا ہی دار چھڈی بیٹھا ہے۔ لو جی روزی لبنی ہے، روزی دا مسئلہ جی تنگی پڑی ہے، جنے دینی اون دے دار تے جاندا ہی نہیں ہوندا، او دے سامنے تے سر جھکاندا ہی نہیں ہوندے۔ پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں، کیونکہ تھاں تھاں رزق پہنچاوندا اللہ اے۔ ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ گلاں بہت ساری دین اس نے، لیکن بیوی بھی تنگ آ رہی ہے تو کچھ بندے بھی تنگ آ گئے۔ انشاءاللہ کبھی پھر موقع بنے تفصیلی باتیں ہوں گی۔ اللہ کو دعا ہے جو نعرہ تکبیر، نعرہ تکبیر، مولانا الیاس مدنی صاحب۔ میرے سر تقریر من چڑی ہوئی تھی، تسی کہو میں مولوی کا اہم گانا پاک پڑھ کرنی ہے، اگر سننی ہے تو پھر میں دوبارہ میں یہ کو فائدہ میں تو اللہ تعالی جلال ہے۔ اچھا آج دی اس نشست تے تانوں او 5 فائدے دس کے چلا، ایک فائدہ اور سن لو۔ 5 فائدے او جڑے دنیا دے تانوں آ گئے، ایتھے اتفاق کر لینے کوئی گل نہیں، لوگ بھائیاں نے سہی دا احترام کرنا سارے بندے۔ اچھا جڑے آخرت والے 5 فائدے نے انشاءاللہ اگلی بار یہ تسی اج پسے میرے دوبارہ بلا رہے ہیں، اگلی باری 5 فائدے۔ آج 5واں فائدہ سن لو۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ تعالیٰ دے قرآن نال جڑو گے دنیا آخرت اندر فائدے بڑے ہون گے۔ حضرات محترم 4 فائدے تانوں گنا دیتے۔ اللہ اکبر، پریشانیاں تے دکھاں دا علاج، قرآن دی تلاوت، قرآن نال تعلق، بیماریاں تو شفا دا بہترین ذریعہ اللہ دا قرآن ہے، دعاواں دی قبولیت دا بہترین ذریعہ اللہ دا قرآن ہے، اللہ دی رحمت دا مستحق بننے واسطے بہترین ذریعہ اللہ دا قرآن ہے۔ اللہ اکبر، 5واں بھی سن لو، 5واں بھی فائدہ۔ حضرات محترم میرے سمیت ہر بندے دی یہ خواہش ہے، ہر بندہ چاہتا ہے مینوں عزت لب جائے، مینوں وقار لب جائے، مینوں شان لب جائے۔ اللہ اکبر، حضرات محترم اگر چاہتے ہو عزت نہ لبن، وقار لبے، مقام لبے، اللہ اکبر، قرآن کا تعلق مضبوط کر لو۔ صحیح بخاری کی روایت ہے، آقا فرماتے ہیں خیرکم من تعلم القرآن وعلمہ۔ فرمایا دنیا والے ہو تواڈے وچوں خیر والے بندے، عزت والے بندے، شہرت والے بندے، بھلائی والے بندے، قرآن والے، قرآن پڑھن والے، قرآن پڑھان والے۔ اللہ اکبر، عزتاں سارے دیاں نے، شہرتاں بلندیاں سارے دیاں نے، مگر جڑی قرآن والے دی او کسے دی عزت نہیں، جڑی عزت دین والے دی او کسے دی عزت نہیں۔ قرآن والا بن جائے عزت لب جائے گی، دین والا بن جا وقار لب جائے گا۔ اللہ اکبر، جاننا ہے نبی پاک علیہ
السلام نے فرمایا دنیا اندر دو انج دے خوش نصیب نے جنہاں تے رشک کرنا بھی جائے دے جنہاں تے لوگ رشک کردے نے ایک وہ مالدار بندہ جنہوں اللہ تعالی نے مال دیتا ہے وہ اللہ دے راستے وچ دنے بھی خرچ کردا ہے رات بھی خرچ کردا ہے اللہ دی رضا واسطے خرچ کردا ہے بندے کہندے نے اللہ انج دا باقی دا مال سانو ہی دے اسی بھی تیرے راستے وچ خرچ کریے بندے اون تے رشک کرن لگ جاندے تے دوجا خوش نصیب جنہوں اللہ تعالی دے بندے ویکھ کے رشک کردے نے قرآن دا ماہر ہے قرآن دا قاری ہے اللہ اکبر بندہ قرآن پڑھ رہا ہے قاری ہے قرآن تلاوت کیا کرتا ہے تسی تراویح پڑھ دے حافظ صاحب دے پیچھے تو قرآن سن دیو بندے دا دل کردا اللہ انج دا علم مینوں بھی عطا کر دے انج دی آواز سوز مینوں بھی دے دے میں بھی تیرا قرآن پڑھا تے دنیا سنیا کرے اللہ اکبر اللہ دے بندے عزت چاہیے قرآن والا بن جا دنیا تیرے تے رشک کرن لگ جائے گی تو دین والا بن جا دنیا تیرے آن جان نو ویکھن تے تک لوگ تیرے استقبال کریا کرن گے اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے اے تے یار سادہ جا بندہ پینڈو جا بندہ بڑا غریب جا ماڑا جا بندہ اے عزتاں صرف قرآن دی وجہ کر کے اے شاناں صرف قرآن دی وجہ کر کے تسی میرے بھائی میرا انتظار کردے رہ جے میرے پیٹ اندر رہ جے میں آیا تے محبت دتی جے نعرے لگ رہے نے سبحان اللہ کہہ رہے ہو بڑا پیار دے رہے ہو یار کادی وجہ کر کے میری تہاڈی کوئی رشتہ داری نہیں میں کوئی وڈیریاں دا کوٹھیاں والیاں دا پنڈ دا والا دا پتر بھی نہیں میں تے اس باپ دا بیٹا ہاں کدے کول کردا سائیکل بھی نہیں سی ہوندا اللہ دی قسم ہے عزتاں ساریاں دین دی وجہ کر کے قرآن دی وجہ کر کے اج لوگ کہندے نے لو جی مولوی دی کیڑی عزت ہوندی ہے مولوی دا کیڑا وقار ہوندا ہے گل سن لو سرگوتے والےو اللہ دی قسم ہے اگر عالم دین دی عزت نہیں قرآن والے دی عزت نہیں پھر معاشرے وچ کسے دی بھی عزت نہیں کسے دا بھی وقار نہیں عزت دین والے ہوندی ہے عزت قرآن والے ہوندی ہے اللہ اکبر مندر مخامن کمال میں دین دی عزت دا اے تہاڈی مسجد مبارک دے اندر اذان ہو گئی تے جماعت دا وقت ہو گیا جی کھڑے نے جناب سارے جناب چودھری آئے نے نواب آئے نے کوٹھیاں والے گڈیاں والے آئے نے چلو این سمجھو تہاڈا ایم ایل اے آ گیا این سمجھو تہاڈا وزیر اعظم بھی آ گیا انتظار ہو رہا ہے اگے کدا انتظار ہو رہا ہے حافظ جی آن والے نے قاری صاحب آن والے نے او پاوے ماڑے گھر دا ہوے پاوے کالے دے رنگ دا ہوے حافظ جی دا انتظار ہو گیا آج آ گئے نے حافظ جی آؤ آپ سب نماز پڑھاؤ یہ لینا چ لگ گئے آپ سے قرآن نبی دے مصلی سے آ گیا کتابیں چ لگ گئے آپ سے قرآن اگے کھڑا ہویا ہے ایک کہہ گئے زمین تے آپ سے قرآن نبی دے منبر تے چڑھ کے بات کرن لگ گیا قرآن والا اوے دنیا منبری دوروں ہی جاندی ہے اے نبی دے منبر دا وارث بنیا کھڑوتا جے کہ نہیں قرآن والے شان ہے کہ نہیں قرآن والے دا اللہ اکبر مصلی سے آ گیا جے اللہ اکبر کہہ کے نماز شروع کر دیتی ہے دل کرے ہونا حافظ پونے گھنٹے دا ہی رکوع جناب قیام کر دیا کھڑوتے جے سارے انتظار اندر اللہ اکبر عزت ویکھ خطاب دے قرآن دی کاری قرآن دی کھڑا ہے جناب لمبا قیام کی جناب پوری سورہ بقرہ پڑھی جاندا کھڑوتے ہوئے سارے انتظار اندر آپ مقام میں رکوع اندر سے آ کے دنیا دے چودھری ایم ایل نو کہ حافظ کھڑا ہے قیام اندر رکوع وچ چلا جا وزیر اعظم نو کہ حافظ قرآن کھڑا ہے قیام اندر تو سجدے چلا جا نہیں جا سکدا جائے گا اللہ حافظ قرآن دی توہین دی وجہ کر کے قرآن دے قاری دی توہین دی وجہ کر کے ایدی شکل ہی بدل کے رکھ چھڑے گا اے شان کاری قرآن دا اے مقام کاری قرآن دا اے سجدے اندر پیر جوڑ لے پوری دنیا دے چودھری دے پیراں دے پیچھے نے اللہ دا کوئی طاقت دنیا دارا کرانا مولوی دی عزت ہی کوئی نہیں قاری دی عزت ہی کوئی نہیں سارے قاری دے قدماں دے پیچھے بیٹھے ہوئے نہیں اے عزت ہی قرآن والے دی عزت ہی دین والے دی اللہ اکبر سروتے والے ہو اللہ دا نام ہے اپنے بچیاں نو قرآن والے بنا جاؤ اپنے بچیاں نو دین والے بنا جاؤ اپنے بچیاں نو دین دی تعلیم دیا کرو اللہ اکبر دین والے دی بڑی عزت دے بڑا وقار دے ایسا نہ ہوئے مر تے ساری جن ہے جدوں موت آئے تے تیری اولاد نو تیرے واسطے کوئی کلمہ ہی نہ آندا ہوئے دعا دا اللہ اکبر جنازہ پڑھن گیا تیری اولاد نو دے جنازہ دی دعا ہی نہ آندی کوئی جدا وچ اولاد وچ بنا جا جڑا تیرا جنازہ پڑھا سکے لاہور اندر ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال دوسرے ملکاں دے اندر پڑھایا بڑیاں بڑیاں ڈگریاں لے کے دتیاں جدوں پتر واپس آیا نا تے باپ فوت ہو گیا جنازہ پڑھان لگے مولوی صاحب تے کہندا مولوی جی دسو دعا کیڑی پڑھنی ہے انہاں کہ اللہ دے بندے 22 سال پڑھ کے آئے تینوں اینا بھی پتہ نہیں انہاں کہ مینوں بالکل پتہ
دوسرے دن باپ کی قبر تے ساری زندگی دیاں کمائیاں ہوئیاں ڈگریاں نو اگ لا کے جلا دیتا ابا جی اٹھ کے دسو نا میں کنوں بڑا تیرا تانوں معاف کرے گا پیریا انج دا بھی کوئی بڑا کے جانا جڑا تینوں دعا میں یاد رکھے اے فقیر تیرے سامنے میرے باپ نے بڑی غربت دے باوجود مینوں دین والے پاسے لایا قرآن والے پاسے لایا مدرسے چ داخل کروایا غربتاں ویکھیاں پر مینوں دین پڑھایا ہر کدی سے نعمت دے طور تے دسن لگا اللہ اکبر سرکو سے والیا اے فقیر دی کوئی ایک تقریر بھی ایسی نہیں ہے تو خطبہ بھی ایسی نہیں ہے ایک نماز بھی ایسی نہیں ایک دعا بھی ایسی نہیں کہ میں اپنے اس بوڑھے باپ واسطے مرنے والے واسطے دعاواں نہ کردا ہوں کوئی انج دا بچہ بنا جا جڑا تیرے باپ تیرے واسطے دعاواں کردا رہے کوئی انج دا بنا جا جڑا قرآن پڑھے تے اللہ تیرے درجات بلند کر چھڑے او نماز پڑھے تے اللہ تیرے درجات بلند کر چھڑے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ بہت بڑے عالم دین گزرے نے اکھاں تو نبی نے سن فرماندے نہیں کہ میں اکھاں تو نبی نہ سی تے میرے پیڑا بھائی بالکل ٹھیک سن ابو جی نے باقیاں نوں دنیا پڑھائی کسے نوں ڈاکٹر کسے نوں انجینئر تے میں اللہ سی مینوں کہندے تو کسے کام دا نہیں اور کچھ نہیں مدری صحیح ٹر جا تو مدری صحیح ساڈا بھی حال جڑا کسے کام دا نہیں اونوں مدری سے پا اینوں پا دو مدری سے اچھا قرآن دی برکت ہے وہ ساڈے ورگا تے کما پھر خطیب بن کے پا جائے قرآن دی برکت ہے نا دین دی برکت ہے کہنے میں مدرسے چلا گیا پڑھ گئے بہت بڑے عالم بنے مقدم اللہ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ فرماندے نے ابو جی فوت ہو گئے ایک دن خواب اندر ویکھیا جنت وچ سیر کردے پے نے ابو جی میں کہا ابو جی تہاڈا کی حال ہے کہ پتر مولا بڑی مہربانی کیتی ہے میرے جنت وچ پر ایک حسرت میرے دل وچ رہ گئی ابو جی او کیڑی حسرت ہے ابو کہن لگے اللہ اکبر پتر کاش میرے سارے پتر ہی نے ہوندے میں سارے نوں قرآن پڑھاوندا سارے نوں دین پڑھاوندا مینوں تے پتہ ہی تے لگیا قرآن والے دا کیڑا اونچا شان ہے دین والی دی عزت کنی ہے خیرکم من تعلم القرآن اللہ اکبر حضرات محترم جڑے قرآن پڑھ دے جڑے قرآن پڑھاندے او خیر والے او بھلائیاں والے عزتاں والے اگر لو جی انہاں بچیاں دی کیڑی گل ہے اے جاندے نے مدرسے وچ پڑھن واسطے روٹی بھی چنگی نہیں لگدی انہاں دے کپڑے بھی صاف نہیں ہوندے پیدل جاندے فلاں چودھری دا بیٹا ویکھیا فارسی انہاں تے جاندا کالج اندر فلاں دا پتر وزیر دا پتر ویکھیا BMW تے جاندا کالج اندر فلاں دا پتر ویکھیا اللہ اکبر اونوں تے جناب لینڈ کروزر دے وچ لے کے جاندے نے تے اے دی کیڑی گل ہے اے تے پیدل پیا جاندا ہے اوئے میریا تو ویکھے چودھریاں دے پتر نے تو حافظ قرآن جاندے نہیں ویکھے غور نہیں کر کے ویکھیا تینوں بخاواں جڑے بچے قرآن پڑھن جاندے گھروں مسجداں دے اندر مدرسیاں دے اندر اللہ اکبر انہاں دی عزت تینوں بخاواں کیویں انہاں دا وقار اللہ اکبر نکلیا کرو بار اللہ ماشاءاللہ اے امیراں دے بچے بھی کاری قرآن نے گڈیاں تے جاندے نے اللہ دی توفیق نال مگر گڈیاں دی گل نہیں چھڈی یار اے دے سامنے لین کرو درد نہیں آئی اے دے سامنے BMW تے نہیں آئی اے دے سامنے پتہ کی ہوا اللہ دی رحمت دے فرشتے آ گئے نے انہاں نے تھلے اپنے پار بچھا دتے نے تو زمین تے چل کے نہیں ہو جانا ساڈے پراں تے چل کے جانے تیرا بچہ پڑھن واسطے جائے تیری بیوی تے تو دے واسطے دعاواں کرے قرآن پڑھن والا کرو جائے ماپے تے دعاواں کر دے نے اے دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں نے سمندر دیاں تہ وچ رہن والیاں مخلوقاں بھی قرآن والے واسطے دعاواں کر دیاں نے اللہ اکبر سرکم دے والے عزت ہے کہ نہیں قرآن والیاں دی شان ہے کہ نہیں قرآن والیاں دی اللہ اکبر اور انہاں دی شان تے عزت دا مول تے اوتھے پینا نہ جا کے پھر اللہ تعالی فرمان گے اللہ اکبر حضرت حسین معاشر دا میدان فرمیسی رب رحمان قرآن والے اونچ شان والے قرآن والے اونچ شان والے نظر آسن اچ خزینے کئی چمچد حسن سینے ایمان والے اونچ شان والے اونچ شان والے بچیو گھبرا نہ جایا کرو ٹینشن نہ لے جایا کرو اللہ اکبر مول پورے ہونے بھی ہوتے حافظ قرآن دیاوے
دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل ان مرضی بخشاوے ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اونچ شان والے چودھری صاحب پوچھتے نے ہوئے اے تے فروٹ دی ریڑھی نہیں سی لاندا اینو تاج کتھوں لب گیا آواز آنی اوندا پتر حافظ قرآن اودی بیٹی قرآن دی قاریہ ہے میری لبیا ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر شان والے کچھ شان والے بچیوں گھبرایا نہ کرو ٹینشن نہ لیا کرو استاد جی مار لیندے نے کھانا اچھا نہیں ملتا پردیس چ رہنا پیندا ہے قربانیاں تے دینیاں ہی پیندے کامیابی کامرانی واسطے اللہ اکبر بندے نوں ہمیشہ تے برداشت کرنی ہی پیندی ہے زندگی تے جڑے شعبے چ بھی جائے گا قربانیاں تے دینیاں پین گیاں قرآن واسطے دین دے علم واسطے قربانیاں دے جائی تے بڑی لبے گی میں ساری بات دے حافظ تعلق کناڑا دریائے راوی دے کنارے تے میرا بھائی گاؤں ہے 25 کلومیٹر دی مسافرت سہیوال شہر ہے اللہ اکبر جان دے ہو میں جدوں پڑھدا سی جامعہ سیدھا سہیوال اندر ساڈے گھر اندر اپنا سائیکل بھی کوئی نہیں سی حالات بڑے کمزور سن 10 کلومیٹر تک ساڈے پنڈوں سواری بھی نہیں سی ملیا کردی میرے ابو جی مینوں پیدل ہی چھڈن واسطے آندے پیدل ہی لین واسطے آندے دو مرتبہ ایسا آیا شاید میرے باپ کول کرایا ہی کوئی نہیں سی سیدھے اج بس لبنی کوئی نہیں 25 کلومیٹر دی مسافرت میں اپنے باپ نال پیدل کیتی ہے تے پیراں چ چھلے بن گئے پیر سٹ گئے تے میں بیٹھ گیا ایک جگہ تے ایک درخت نے اپنے باپ دے کول میں ابو جی میرے کول نہیں پڑھیا جاندا میں کوئی نہیں جے تعلیم قرآن دی حاصل کرنی لوکاں دے بچے تے گھروں خرچے لے کے آندے نے تے میرے کول کرایا بھی کوئی نہیں ہوندا لوکاں دے بچے تے گھروں پیسے لے کے آندے تے چیزاں لے کے آندے ساڈے کول گھر دا سائیکل بھی نہیں ہے کہ تسی مینوں جناب سائیکل تے چھڈ بھی آؤ میرا باپ میرے سر تے آپ رکھدا سی میں کہا ابو جی اے تو بہتر ہے میں مزدوریاں کرنا تواڈے نال جناب رل کے تسی بھی کچھ کماؤ تے میں بھی کچھ کماواں میرا باپ تے باپ بھی ہوندا ہے نا یارا آپ اٹا ٹوڑا اے آپ گارا چکدا ہے اپنے سر تے آندا ہے میرا پتر پڑھ جائے اینوں کنٹا نہ ٹوڑیاں پے جان اینوں گارا نہ ٹوڑا پے جائے تے پھر اپنے باپ دی توہین نہ کریا کر اپنے باپ نوں منگا نہ بولیا کر اس باپ دی بڑیاں قربانیاں تیرے واسطے میں دیکھیا ہے چمی کٹے دی ڈیوٹیاں کردا آیا باپ پوچھیا یارا تینوں نیند نہیں آندی تو رات نوں آرام کریا کر تینوں ڈیوٹی مولوی جی کراں میں کی پتر دے سکول دیاں فیساں دینیاں نے پیسے کوئی نہیں توریاں ڈیوٹیاں کرنا وا میں بیٹی دی شادی کرنی ہے پیسے کوئی نہیں نے تے میں دورے کم پیا کرنا وا اے ویرا اپنے والدین دی قربانیاں نہ بھلایا کر پیار کیا کر میرا باپ غربت بڑی سی پر میرے سر تے ہاتھ رکھ کے کہندا پتر نہ گھبرا کر میں تینوں قرآن پڑھاندا پیا وا میں تینوں دین پڑھاندا پیا میرا بیٹا گل سن میرا پتر تو سائیکل نوں روئی جانا ہے تو قرآن پڑھ جا اللہ تینوں گڈیاں دے چھڈے گا اللہ تینوں شہرتاں دے چھڈے گا اللہ عزتاں دے چھڈے گا اس فقیر نوں اللہ تعالی نے تھوڑی عمر وچ بڑا دبا دیا اللہ دی قسم گڈیاں وی اللہ نے دتیاں تے کوٹھیاں اللہ نے گڈیاں جناب مکان رہائشاں وی دتیاں نے تے عزت بھی تواڈے ورگے فقیر اللہ تعالی دی رحمت بڑی دیندے نے پورے ملک دے اندر لوگ سنتے نے دوسرے ملکاں تو بھی لوگ فون کر دعاواں دیندے نے اے ساریاں شاناں قرآن دی وجہ کر کے اے ساریاں عزتاں قرآن دی وجہ کر کے میں ایمانداری نال تانوں دساں اوے لوگ اپنے بچیاں واسطے دیاں دعاواں نہیں کردے کنیاں اللہ تعالی دے بندے اہل علم واسطے علماء واسطے قرآن دے قاریاں واسطے دعاواں کردے نے نہ گھبرا کرو بچیو عزت بڑی نہ بڑی ہے اور دکھ تواڈے اودوں ٹوٹ جانے نے اودوں ختم ہو جانے نے جدوں اللہ تعالی نے تانوں کہنا ہے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے اج میری بنا سے اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا تیرے اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے مر جان والے کچھ شان والے ان
القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. قرآن میں تعلق مضبوط کرو، عزت بڑی لبے گی، وقار بڑا لبے گا. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سمسار عمل کی توفیق. آمین. بندہ تھک گیا. پہلے جڑے بچے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا. سب نام پیارے سن لو سویرے نہ کیوں راتی بابی مولوی آیا سی نام بھی کوئی نہیں پڑھ گیا. سن لو نہ تو بابی اسلام دی. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. اونوں مالو ذرے دی لوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں، کس نعمت دی کوئی تھوڑ نہیں. زر مال تے شایاں بول ویندا، زر مال تے شایاں بول ویندا. جو بنے دا غلام محمد دا. سب نام پیارے نبیاں دے سنگ دل وی کول جیا جاندے. مکھ تک لیندے دل دے باندے، مکھ تک لیندے دل دے باندے. کافر بھی رات نو لٹ کے، دشمن بھی رات نو چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا. میرے حال ویکھیا جی وار کے تن دیاں لیرامی، وار کے تن دیاں لیرامی. کیتا خوب اکرام محمد دا. سب نام پیارے مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی. بلال تے چپ مارا کھا کے بھی چپ نہیں سی رہندا. سمجھ نہیں آئی تھا او مارا کھا کے بھی مسیدے بیٹھے بھی چپ بیٹھے ہو. کچھ ایک باری کہو نا سبحان مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی. تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی. نعرہ سریام محمد دا. سب نام پیارے نبیاں دے دعا کرن لگا. رمضان دی قیمتی رات دے اندر دعا کرن لگا. آمین دیا جے. ہو سکتا میرے سمیت اپنا سارے دا نام بھی بن جاوے نا. اللہ اکبر. اے حسیرت پوری کروالا بلوالے اپنے گھر مولا، بلوالے اپنے گھر مولا. جا ویکھ مدنیو منظر، جا ویکھ مجمع او منظر. جتے ہے آرام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. میرا عقیدہ نوٹ کر لے. اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد
بعد زمانے وچ ہے چری چایا محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو سبونا والو ہم فقیر ہیں دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ رب العالمین